ابو داود شریف حدیث فرمائی اللہ جل جلالہ ډیر غیرتی ذات دے، ډیر زیات غیرتی دے. فرمائی اللہ نا غرسو غیرتی نشتا. فرمائی دے خپل بندہ تگوری چه زما دے بندہ ارادہ سے شے دے، زما دے بندہ نیت سے شے دے، زما دا بندہ ما تا پا کم نیت سر روان. فرمائی اکا شان تے بدلا اللہ خپل بندہ تواک ولی چه اللہ پا شان غیرتی سوک نشتے دے. ما عزت بندو نن دا قربانی ورز مون مسلمان تفکار جو قربانی ہو اللہ رضا دے پا خالص اللہ رضا دے پا قربانی نہ مخ کے مسنون دعاگانی چاگہ ہم اوائیو کہ دعا نہ درزی پخپل مورانے جب کی دعا ہوگا یا رب زڑیر ادنا آیا زڑیر آجز یما زڑیر ناکس یما یا رب دا دا نیک و عادت کا مزہ زپخپل نیک نیم دا نیک و عادت در تک سنگ قربانیانے چتا تا پیش کری دی جناب ابراہیم علیہ السلام، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اوہ نیک و قربانیوں پسد کے زما دے ناچیز، زما دے ادنا، زما دے مسکین، دے فقیر قربانیوں میں قبول بدے انداز کے تا دعا ہوگا آجزی اختیار کر. دیر غیرتی ذات تا اغل بندن دیر زیاد خوشحالی دیر زیاد محبت ورسل کر. بلکہ کتابوں نے لکھی اللہ رب کریم آسمان دنیا باندے دا اختر پشپیا پورس تجلی فرمائی او فرشتوں تا فرمائی گورے تاسوے اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء. اللہ ورطاو فرمائل انی جاعل فی الارض خلیفہ، اے فرشتو ززمک تنائب لے گما فرشتو وی تا اغا گرزوی چھ دائی با فساد کبھی وینا بتوئے وی. اللہ ورطا فرمائی اگو رئی زما بندگانت ساروی ادرولی زما حکم انتظار دے کلچ ما عبادت وہ کی اغین آباد بیادوی خپل قربانیانے کھوی بندگی فرشتو دیتا وائی زما دے بندگانو تو گو رہے اللہ فخر کوي فرشتو ترمخ خپلو بندگانو پچھا باندے پما اوستا صرف اللہ رضا بل چا رضا او نہ نمود و نمائش صرف اللہ رضا. بیادا دا سے ورز دے معیزت مندو پا دے ورز بگورے سوک خالی نہ لے گئی 10 روپے چاہتا ولی نوی سوال گرائے راشی ورکوئے. قرآن وی وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سوال گرائے چراشی بیائے بیزت کواما سپک سپورے مور توایا گھڑے وڑی خبرے مور تکوا